اد میں ڈٹھے حسین ون کے ایک جات اوتھے بہت وت عمل عجیب کیتے حسین اے اد میں ڈٹھے حسین اپنی تلوار چاہیے تلوار دے نال جھاڑیاں کٹنا شروع کیتیاں حسین اے زہرا تے میں نیڑے گیا میں کہ مولا اے کیا پے کریں دے وے ادن زہیر اے میرے اکبر دی مقتل گا اے کل میرا اکبر اتنی جن ویسی میں اکبر دی مقتل گا صاف ودا کرے نا زہیر تے بات پچھن میرے آقا تلوار چاہیے چند قدم دور گئے وقت ون کے ایک جاد اوتے جھاڑیاں کٹنا شروع کیتا ہے زہیر تے میں نیڑے گیا میں کہ مولا اے کی دی مقتل گا اے ادن زہیر اے میرے المال عباس دی مقتل گا اے کل میرا غازی تھئی جھڑ وجنا ہے میں حسین مجبور زہیر دن وقت اٹھیا چند قدم دوری نا وقت میرے تو دیکھے نے ادن زہیر ہن تو کنڈ کر ون زہیر دے میں کنڈ کیتی ہے میں کنا تے سن دے رہ گیا حسین علیں دے رہ گئے جدا فارے کوئی نہ میں پوچھے میں کہ مولا اے کیندے نال گلاں پے کرے دے آوے آدن زہیر اے میں حسین دی مقتل گا اے زہیر میرے پہنچن تو پہلے میری ماں زہرا میری مقتل گا اے ہوئے ہائے اپنی چادر نال میری مقتل گا صاف ودے کرے دے جزاکم اللہ محبت حسین زہیر اپنی چادر نال میری مقتل گا صاف ودے کرے دے ہیں تے رو رو کے آدھی ہیں میں تے چکیاں پی پی کے پا لیا میں تے دشمن دے خنجر کی تے نہ پا لیا اللہ جان دے یہ رات ڈاٹھی اوکھی ہے اس رات دا ایک بیا واقعہ منظر ہا ایک خیمے چ بیٹھے ہیں نوہ بھین تے بھیرا حسین دیا نظر ہیں بھین زینب دے چہرے تے زینب دیا نظر ہیں بھیرا حسین دے چہرے تے نوہ بھین تے بھیرا ایک دوجہ کو تے بیٹھے ہیں جو اچانک انبیاء دا سلطان رنے اچانک رنے حسین ایک آواز آئی ہے جنوں نے بھیڑ بھیرا کو رواج پڑی ہے کرو سوال کیندی آواز ہے بیٹھے ہیں نہ تے آواز آئی ہے ہائے پاپا غریب جلدی نال اٹھیے زینب اٹھیے پتہ کرو کیندی آواز ہے جد آئین نہ خیمے چ کربلا دا بیمار سجا دے کئی ویلے سجے کروٹ بدلے دن کئی ویلے کھبے کروٹ بدلے دن آدن ہائے میں پھوپھیاں تے شام ہائے میں پھوپھیاں تے بازار ہائے میں پھوپھیاں دربار آدن سجاد لال ہے بابا دی صدا کیوں بلند کیتی ہے وے کیا تکلیف دی شدت ہے آدن نا بابا تکلیف دی شدت نہیں بابا میرے کناں دے اوپر کئی دیاں آوازاں پیا آندیاں آدن سجاد میرے صحابہ انت قرآن دی تلاوت بیٹھے کریں دے آدن بابا ٹھیک ہے توارے صحابہ انت قرآن دی تلاوت بیٹھے کریں دے لیکن بابا میں سجاد دی غیرت گوارا نہیں کریں دی توارے صحابہ دیاں قرآن پڑھن دیاں آوازا میری پھوپھیاں دے کناں تے پوے میں آدھا ہونا سارے مکانی رل کے آدھے آئیں ہے مولا سجاد اج دا بابے نے صحابہ دیاں قرآن پڑھن دی آوازاں پھوپھیاں دا سنن برداشت نہیں پے کرے دے پتہ نہیں ہوئے لے کیویں برداشت کیتا اسی جدا شرابی شراب ود پی دے آئے اشارے کر کر کے آدھے آئے نہیں نہ چوں زینب کہڑی ہے ڈاٹھی اوکھی رات ہی سارے سفر دے وچ حسین دی چار سال دی تھی بابے دے نال اے حسین بھیڑی دے خیمے چ سکینہ بابے دے نال اے حسین صحابہ دے خیمے چ سکینہ بابے دے نال اے حسین عبادت شروع کیتی اے سکینہ بابے دے سامنے والے اے حسین سر سجدے چ رکھی اے سکینہ اپنے رخسار خاک شفا تے رکھ چھوڑی اے جدا نماز مکیے نا مت
میری آقا ذاتی تو ہے بہی باپ دی گردن چپاتی ہیں آج یہ بابا حیران کیوں ہو بابا پریشان کیوں ہو بابا میرا حال آندا ویندا ہے تیرا سکینہ اے گل کی تے نہ میں تا کوئی تے بیٹھا ہو سینا چھوٹیاں دیاں والا اللہ جان دے جدا اوکھی بن ونجے نا دیاں کو سنبھالنا ڈھیر اوکھا ہو گئی وت حسین نے سکینہ کو اپنی جھولی اچ پاتے وت دی کو ایک لوری سڑے دے رہ گئے آدین یا نورانی یا پرد قلبی آوت نو من نم یا بنیا آدین دل جان بچڑا زیشان بچڑا نادان بچڑا اجا رات کھڑی آئی سم پو سکینا بی بی آدھی بابا کل جو دی تھی سی میں راج کے سم گنسا ازادارو جدہ حسین دی داڑی روندیاں روندیاں ہنجواں نال پس گئی ہے آدن سکینہ کل روندی راسے مٹیاں تے باسے تماچے جھلے سے سکینہ کل روندی راسے مٹیاں تے باسے تماچے جھلے سے اج رات کھڑی آئی سم پو سکینہ اللہ جان تماچیاں دا نام آئے آدھی بابا اے دسو جیندہ اکبر جیاں بھیرا موجود ہوئے بابا جیندہ چادی جیاں چاچا ہوئے قیدی چھرتے میں کو تماچے مارے دھیری تے پھینی کو ناز ہونا نا بھیرا مات چاچیاں تے آدھی بابا جیندہ پاس جیاں چاچا ہوئے جیندہ اکبر جیاں بھیرا ہوئے قیدی چھرتے میں کو تماچے مارے سکینہ کل اکبر نہ ہو سی غازی نہ ہو سی اکبر نہ ہو سی غازی نہ ہو سی تیرے تر لہے سی شمرا کمینہ جدا کم اللہ ایک منزل ودھا میں مکینہ پیا اللہ جان دائی جدا پتہ لگے سی نہ بھیرا اکبر ہو رہے نہ چاچے غازی ہو رہے ہوڑے بتا دیئے بابا جی تسا سارے نہ ہو سو بتا اسا کے نمجھڑائیں غریب رو رو کے بیٹھے آدھے آئیں ہاتھ رسیاں پا کے چادر لٹا کے ہاتھ رسیاں پا کے چادر لٹا کے تور شام ویسو زی شان بچڑا معزز مومنین اکرام اس سے پہلے کہ میں مولانا محمد حسین علوی صاحب کو دعوت خطاب دوں ان سے پہلے 10 منٹ کے لیے میساں مباس جعفری صاحب آفمیال فضائل و مسائب محمد و آل محمد بیان فرمائیں گے بر محمد و آل محمد بلند صلوات اللہ محمد